اس واسطے قبر دا معاملہ بڑا سخت ہے. ان بطش ربک لشدید، رب کائنات دی پکڑ بڑی سخت ہے. عزیزان گرامی قدر، حضرت مولا علی کرم اللہ وجہہ الکریم 21 رمضان مبارک یوم شہادت کثرت نال عبادت گزار. مولا علی بھنگ تے چرس نہیں پیندے سن. اج اسی مولا علی نو بھنگا تے چرساں دے کھاتے پا دتے. مولا علی دا جناب تعلق قرآن دے نال ہے، قرآن دا تعلق مولا علی دے نال ہے. کڈا گہرا تعلق، کڈا گوڑا تعلق ہے مولا علی دا قرآن دے نال. سواری تے سوار ہوندے نے، پائیدان دوتے ایک پاسے پیر رکھن، دوجے پاسے پیر رکھن تو پہلے علی پورا قرآن پڑھ جاندے. چاکھو ذرا سبحان اللہ.